اچانک آسمان تے دھیان پیا چن نظر آیا چن کدی ادھر جاندا پیا کدی ادھر جاندا پیا ہیں میرے نال ہو گئے اما نے سوچیا چن نو وی ہو گیا اج کدی ادھر ٹر جاندا ہے کدی ادھر ٹر جاندا ہے اما نے آسمان دا چن چھڈیا اپنے چن نال ویکھیا ہیں اپنے چن نال ویکھیا ہن سرکار پنگوڑے چ نے پنگوڑا پی ہلدا پیا سائیاں نے انگلی چکی ہے جدھر انگلی جاندی ہے چن وی ادھر ہی ٹر جاندا اما سارا منظر ویکھ کے سونے دے کول بیٹھیاں نے تے سونے نوں کہندیاں نے کہ تو سونا تے من موہنا اے اے چنگ دی تیرا کھڈونا اے تو سونا تے من سونا اے تو سونا تے من سونا اے یا اللہ جڑا تو ہی ہاتھ اٹھا کے تیرے سونے نوں کہے سونا یا میرے مالکا جڑا کہے جدے اچ موبائل دوسرا ہاتھ اٹھائے گا میں دعا دینے گا یا اللہ جڑا دوویں ہاتھ اٹھا کے تیرے سونے نوں کہے نا سونا یا اللہ نوں تک موت ہی نہ آوے جد تک او سونے دی زیارت نہ ہو جائے ایک منٹ واسطے بندہ ہاتھ اٹھائے جنوں میری دعا اپنے اچ بڑی پسند آئی دوویں ہتھاں نوں اٹھائے این سیدھے دوویں اٹھا کے لہرا کے تے سینے دا ٹل لا کے کوئی کمو نا یار تو سونا تے من سونا تے ہم سونا صدقے جاوے
ولكن يقولون ان يكون هناك I'm gonna go to the
اللہ کرے تسی سارے مدینے ٹر جاؤ آمین اللہ کرے تسی سارے مدینے ٹر جاؤ آمین تے مدینے جا کے نا سرکار دے قدماں وچ کھلوتے ہو آمین منظر ذرا ویکھ لینا جی پسند آ گیا تے میرے نال رہنا سرکار دے قدماں وچ کھلوتے ہو آمین انج کر کے سرکار دا روزہ تہاڈی اکھاں دے سامنے ہوے سبحان اللہ جان انج کر کے چکی ہون کہندے جڑا منزل سے پہنچ گیا تو بھی ہاتھ اٹھائے ذرا جنوں میری گل بس بس میں جتنا جڑا منزل سے پہنچ گیا سرکار دا روزہ ہوے تسی اینے تو بھی ہاتھ چکے ہون تے چوک کے تسی کہہ رہے ہو کہ مینوں سونا لگنا اے سبلی والا سونا لگنا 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 اور وہ سوال نہ کہہ سکے جو میں مثلا کہنے لگوں تو مجھے دکھ ہوگا کہ یار یہ سن بھی رہا تھا اتنا بڑا مثلا میں نے کہا مینو سونا لگنا مصرے پہ ایک دفعہ ذوق بنا ہو میں نے تقریبا سوا دو گھنٹے گرا کی ہے لیکن وقت نہیں ہے میں آخری گرا لگایا میرا دل ہے اور جو ناک کو سمجھتے ہیں وہ واپسی کا لطف لیں گے حضور جو ناک کو سمجھتے ہیں میں شیر سنا لوں لیکن اس سے پہلے آپ کہیں گے مینو سونا لگنا جنوں یقین ہے کہ آوازاں سرکار دے صدقے ملیاں نے اس صدقے اور صدقے ملیا نے وہ اچھی بولے گا کرے گا مینو سونا لگنا سبلی والا سونا لگنا سکنی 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 سک
بہت کچھ رہ گیا کیوں وقت بھی نہیں رہ گیا بہت کچھ رہ گیا جی پڑھنے والا رہ گیا کیونکہ وقت نہیں رہ گیا لیکن لہذا میں من پر ایک شعر پڑھنا اور اس کے بعد سلام میں شروع کر دینا ایک استائی جو میرا بھائی مجھے بات صرف استائی پڑھوں گا لیکن میرا دل کردا پیا یا اللہ جیڑا سونے دے حسن دے دونوں ہاتھ اٹھائے جدا اٹھ جائے ہاتھوں کا کسی دنیا دار دے کے محتاج نہ ہوئے بس ایک منٹ واسطے جڑا میں میرے آقا دے حسن دے ہاتھ اٹھا سکدا ہوئے اودوں وی ہاتھ اٹھائے سجے کے ویکھو اس دعا تے صرف مجبور آدمی ہاتھ نہیں چکے گا بزرگ بھی دوویں ہاتھ اٹھا کے لہرا کے کہن گے کہ مینوں سونا لگنا سونا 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 سونا